تمسكتم بهما کتاب اللہ و سنتی۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، میں تواڈے سامنے اللہ دے قرآن دی ایک آیت دا کچھ حصہ تلاوت کیتا ہے، اور آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک فرمان پیش کیتا ہے۔ آیت دا ترجمہ اے ہے، جو توانو اللہ دے رسول علیہ السلام دین او للو، اور جس چیز تو اللہ دے رسول علیہ السلام روک دین اس چیز تو رک جاؤ، اور اللہ کو ڈر جاؤ۔ نبی علیہ السلام دی مخالفت کرن دے معاملے چ رب کو ڈر جاؤ کہ بے شک اللہ سخت عذاب دین والا ہے انہاں لوگاں جڑے میرے پیغمبر علیہ السلام دی مخالفت کردے نے۔ اور جو حدیث میں تواڈے سامنے تلاوت کی تھی، اس حدیث دے اندر آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے، لوگوں میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں، جب تک تسی انہاں دوواں چیزاں نو مضبوطی نال تھامے رکھو گے تسی گمراہ نہیں ہوو گے، اور جدوں انہاں دوواں چیزاں نو یا انہاں وچوں ایک چیز نو چھوڑ دیو گے تے تسی گمراہی دی دل دل دے اندر دھنس جاؤ گے۔ اور دو چیزاں، ایک آپ علیہ السلام نے فرمایا کتاب اللہ، ایک اللہ دی کتاب رب دا قرآن ہے، اور دوسری آپ نے فرمایا وہ سنتی، میں محمد علیہ السلام دی سنت ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرات، دو چیزاں اللہ دے نبی علیہ السلام نے سانو عطا کیتیاں نے۔ رب نے آپ علیہ السلام نو دو چیزاں ہی دتیاں، اور دوویں چیزاں نبی علیہ السلام نے امت نو عطا کیتیاں۔ اور اللہ دا قرآن کہہ رہا ہے کہ جو توانو رسول اللہ دین صلی اللہ علیہ وسلم انہوں للو، اور جس چیز تو منع کرن اس چیز تو رک جاؤ۔ اور اللہ دے رسول علیہ السلام نے سانو دو چیزاں دتیاں نے، ایک اللہ دا قرآن دیتا ہے، اور ایک آپ علیہ السلام نے اپنی سنت اور اپنی حدیث دیتی ہے۔ اور آپ نے ارشاد فرمایا ہے، تواڈی کامیابی اور کامرانی اسے بات دے اندر ہے کہ تسی اللہ دے قرآن نو بھی مضبوطی نال تھام لو، اور میری سنت اور میری حدیث نو بھی مضبوطی نال تھام لو۔ جب تک انہاں دوواں چیزاں نو امت نے مضبوطی نال تھامے رکھیا، اے امت پوری دنیا دے اندر سب تو زیادہ عزت والی رہی۔ اور جس وقت امت نے انہاں دوواں چیزاں نو یا انہاں وچوں کسے ایک نو چھوڑ دیتا، آج امت ذلت اور رسوائی نال دوچار ہے، سارا جہان دیکھ رہا ہے۔ اے جیڑیاں پریشانیاں مسلماناں نو آ رہی نے، جیڑے مسائل مسلماناں واسطے کھڑے ہو رہے نے، جیڑے فتنے مسلماناں واسطے پیدا کیتے جا رہے نے،
انہاں دا سبب ہے کہ اساں اللہ دے قرآن نو چھڑ دیتا ہے اور آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث نو چھڑ دیتا ہے. ماشاءاللہ اہلا و سہلا و مرحبا. نعرہ تکبیر، تکبیر، مصطفیٰ، مصطفیٰ، صحابہ، شہزادہ اہل حدیث قاری نعیم الرحمن شیخ پوری صاحب، شہزادہ اہل حدیث صاحب احمد گرجافی صاحب. اور یہ دو چیزاں جیڑیاں اللہ دے نبی علیہ السلام اپنی امت نو دے کے گئے نے، میں بڑے ہی اختصار نال انہاں دونوں چیزاں تے تھوڑی تھوڑی روشنی پانا چاہنا. آؤ اللہ اور اس دے پیغمبر دے احکامات نو سمجھو. اللہ مینوں توانوں کتاب و سنت زندہ رکھے اور کتاب و سنت موت عطا فرمائے. جتوں تک بات اللہ دے قرآن دیئے، اے قرآن جیڑا پیغمبر علیہ السلام اپنی امت نو دے کے گئے نے، اے قرآن امت دی عزت دی ضمانت دے اندر ہے، امت دی نجات دی ضمانت دے اندر ہے. اور میرے پیغمبر علیہ السلام ارشاد فرما گئے نے، آپ فرما گئے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. حضرت عمر رضی اللہ تعالی عنہ اس روایت نو بیان فرما دے نے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے شک اللہ اس کتاب دی وجہ تو کئیاں قوماں نو بلندیاں عطا فرماندے نے. کیڑی کتاب دی وجہ تو؟ اے کتاب جڑی اللہ نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل فرمائی ہے. اور جیڑی کتاب اللہ نے کائنات دے لوگاں واسطے ہدایت دا ذریعہ جنوں بنایا ہے، فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. اللہ اس کتاب دی وجہ تو کئیاں قوماں نو عزتاں عطا فرما دیندا ہے، اور اسے کتاب دی وجہ تو اللہ کئیاں قوماں نو ذلیل تے رسوا کر دیندا ہے. عزتاں انہاں نو ملدیاں نے جڑے اس قرآن نال اپنا تعلق جوڑ لیندے نے. عزتاں انہاں لوکاں نو ملدیاں نے جڑے اس قرآن نو پڑھدے نے، قرآن تے عمل پیرا ہو جاندے نے. عزتاں انہاں لوکاں نو ملدیاں نے جڑے اپنا اٹھنا بیٹھنا، اپنا سونا جاگنا رب دے قرآن تے نبی علیہ السلام دی حدیث دے مطابق بنا لیندے نے. جڑے اپنی زندگی نو اللہ دے قرآن نبی علیہ السلام دے فرمان دے مطابق بنا لیندے نے، میرا رب انہاں نو دنیا دے اندر بھی عزتاں عطا فرماندا ہے. میرا رب انہاں نو کل قیامت والے دن بھی عزتاں عطا فرمائے گا. آ ویکھو نا، آج جڑے بچے تسی دیکھ رہے سو انہاں نے قرآن پڑھے ہے، رب دا قرآن اپنے سینے چ محفوظ کیتا ہے. کسے نے قرآن دا ترجمہ پڑھے ہے، کسے نے قرآن ناظرے نال پڑھے ہے، کسے نے قرآن حفظ کیتا ہے، قرآن نو یاد کیتا ہے. آج رب نے انہاں نو عزتاں عطا فرمائیاں نے قرآن دی وجہ تو کہ اللہ نے انہاں نو شانہ عطا فرمائیاں نے. آج انہاں نو انعامات نال نوازیا گیا ہے، آج انہاں نو شان نال نوازیا گیا ہے، آج انہاں نو حافظ صاحب کہہ کے پکاریا گیا ہے، آج انہاں نو حافظ صاحب کہہ کے بلایا گیا ہے. اے دنیا دی اندر میرا رب انہاں نو عزتاں عطا فرماندا ہے. اور ایک عزت ایک قرآن پڑھن والے
والےانو رب انج بھی عطا فرماندا ہے، قرآن نال جڑ جان والےانو رب انج بھی عطا فرماندا ہے، قرآن تے عمل کرن والےانو رب دنیا تے انج بھی عزت عطا فرماندا ہے۔ آ ویکھو نا تساں دیکھیے کہ آ جڑے بچے جنہ قرآن حفظ کیتا ہے، چھوٹی عمر دے بچے نے، حالے انہاں دے چہریاں دے اوتے داڑیاں بھی نہیں اتریاں، حالے انہاں دی عمر چھوٹی ہے، پر قرآن انہاں نے اپنے سینے دے اندر محفوظ کر لیا ہے۔ چند دن تو بعد رمضان المبارک آ رہی ہے، رمضان دا مہینہ ہوئے گا، اے چھوٹے چھوٹے بچے مصلی امامت تے کھڑے ہوں گے، پیچھے بڑے بڑے کلگیاں والے کھڑے ہوں گے، پیچھے بڑے بڑے شانہ والے کھڑے ہوں گے، پیچھے بڑے بڑے دولتوں والے کھڑے ہوں گے، پیچھے بڑے بڑے مالا والے کھڑے ہوں گے، پیچھے بڑیاں بڑیاں گدیاں والے کھڑے ہوں گے، پیچھے بڑے بڑے عہدے والے کھڑے ہوں گے۔ ایک چھوٹا جیا بچہ، معصوم بچہ جدے سینے دے اندر اللہ دا قرآن آ جاندا ہے، اے مصلی امامت تے کھڑا ہو جائے گا۔ ہن ایک مصلی امامت تے کھڑا ہو کے رب دا قرآن پڑھدا جا رہا ہے، اور رب دے قرآن دی وجہ تو اس بچے نو عزت اے ملی ہے، جب تک اے بچہ اللہ اکبر کہہ کے رکوع وچ نہیں جاندا، پیچھے کھڑا ہون والا بڑی شان والا بھی رکوع چ جا سکدا نہیں جا سکدا۔ اگر اے بچہ سجدے پہ جمدا ہے، جب تک اللہ اکبر کہہ کے اے سجدے تو سر نہیں اٹھاندا، اے پیچھے بڑیاں عظمتاں والا، عہدیاں والا، دولتاں والا اپنا سر سجدے نہیں اٹھا سکدا۔ آکھو گے جی کیوں نہیں اٹھا سکدا؟ کیونکہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما گئے نے، فرمایا جیڑا امام تو اگے ودن دی کوشش کردا ہے، امام تو پہلے رکوع چ جام دی کوشش کردا ہے، امام تو پہلے سجدے چ جام دی کوشش کردا ہے، امام تو پہلے رکوعوں اٹھن دی کوشش کردا ہے، امام تو پہلے سجدیوں اٹھن دی کوشش کردا ہے، فرمایا مینوں اس بات دا ڈر ہے ان یحول اللہ رأسہ رأس حمار، کہ کدرے اللہ اے دے سر نو گدے دا سر نہ بنا دے وے، رب دی شکل نو گدے دی شکل نہ بنا دے وے۔ کدی جیڑا ایمان تو اگے پڑھن دی کوشش کردا ہے، اوے اگے 8 سال دا، 10 سال دا، 12 سال دا حافظ قرآن کھڑے، پیچھے جناب بڑے عہدے والا بھی کھڑے، او امام تو پہلے اس 10-12 سال دے بچے تو پہلے سلام پھیر کے نماز بھی بولو ختم کر سکدا نہیں کر سکدا۔ اس بچے نو مقام دیتا ہے تے بولو کنے دیتا ہے؟ قرآن نے دیتا ہے۔ رب اس قرآن دی وجہ تو عزت دیندے اس گئے گزرے حالات دی اندر بھی جیڑے لوگ قرآن تے عمل کردے نے، اللہ ذوالجلال دی قسم اساں اپنی آنکھاں نال ویکھے جیڑے اس گئے گزرے حالات دی اندر بھی کہ جدو فتنے ہی فتنے، پریشانیاں ہی پریشانیاں، آزمائشاں ہی آزمائشاں نے، اینا حالات بھی جیڑے قرآن و سنت عمل کردے نے، رب لوگاں دے دل وچ انہاں دی عزت پا دیندا ہے، او ایسے لوگاں دے اگے پیچھے ہو کے جناب انہاں دیاں عزتاں احترام کردے نظر آندے نے۔ اے مقام نالو دیندا رب دا قرآن، اور قیامت والے دن قیامت نو کی مقام ملے گا؟ اے جڑے حافظ قرآن، اے قرآن پڑھن والے، قرآن دا ترجمہ پڑھن والے، قرآن یاد کرن والے، قرآن تے عمل دی بھی اللہ انہاں نو توفیق عطا فرما دے۔ اے جڑے قرآن پڑھن والے، قرآن دے عالم، میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ اینا قرآن دے حافظاں نو تے قاریاں نو، قرآن دے عالماں نو جڑے قرآن تے عمل بھی کردے نے، اللہ انہاں نو فرمان گے اے میرے قرآن دے عالمو، میرے قرآن نو پڑھن والے ہو، میرے قرآن دے عمل کرن والے ہو، آ جاؤ پڑھ دے جاؤ تے اللہ دی جنتیاں سیڑھیاں چڑھ دے جاؤ،
قرآن پڑھتے جاؤ تے رب دیاں پوڑیاں چڑھتے جاؤ، اللہ دا قرآن پڑھتے جاؤ تے رب دی جنت دیاں سیڑھیاں چڑھتے جاؤ۔ جتھے جا کے تواڈی تلاوت دی تکمیل ہوئے گی میں اس مقام تے تانوں جنت دا محل عطا فرما دیواں گا۔ ہن ایک بندہ ایک حافظ 30 بارے قرآن دے سینے چ محفوظ کیتے نے، جڑے 3 بچے ماشاءاللہ حافظ بنے نے، اللہ انہاں بچیاں نو عالم با عمل بنا دے، ربا انہاں نو قرآن و سنت دا علم بھی دے تے عمل دی بھی توفیق دے۔ ایک قیامت دا دن ہوئے گا، رب انہاں نو آکھے گا آؤ قرآن پڑھ دے جاؤ، جنت دیاں سیڑھیاں چڑھ دے جاؤ، تے جدو انہاں 30 بارے رب دے قرآن دے انشاءاللہ پڑھنے نے، ذرا اندازہ کرو انہاں دا مقام کتنا کو بلند ہوئے گا، کتنی کو شان رب انہاں نو عطا کرے گا، کتنی کو عظمت رب عطا کرے گا۔ اور اس قرآن دے نال جڑ جانے والیاں واسطے برکت کتنی کو ہے، رحمت کتنی کو ہے۔ میرے تو قبل تسی میرے استاد محترم حضرت شیخ مولانا عبدالسمیع آسم صاحب حافظہ اللہ انہاں کو سماعت فرما رہے سو، میں اس سے حدیث جنہوں میں انہاں کو بیان کر دیا آخر تے سنے، میں او دے ہی اگلے حصے نو تواڈے گوش گزار کر دیا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد اچھی آکو صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ علم حاصل کرن واسطے ٹر پیندا ہے، رب دے قرآن دا علم حاصل کرن واسطے، نبی علیہ السلام دی حدیث دا علم حاصل کرن واسطے جڑا بندہ اپنے گھروں ٹر پیندا ہے، میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جدوں اے بندہ اللہ دے قرآن دا علم اور نبی علیہ السلام دی حدیث دا علم حاصل کرنے واسطے ٹر پیندا ہے، سہل اللہ لہو بہی طریقاً الی الجنہ، تے اللہ تعالیٰ اس قرآن و سنت علم دی وجہ تو اللہ اے دے واسطے جنت دیاں راہاں آسان فرما دیندے نے۔ یعنی یہ علم قرآن دا حاصل کرن نکلتا ہے، علم حدیث دا حاصل کرن نکلتا ہے، اللہ رب العالمین اے دے واسطے جنتیاں راہاں آسان کر دیندے ہیں۔ اور صرف جنتیاں راہاں ہی آسان نہیں کر دے، اینی کو بات تے تسی میرے شیخ کو بھی سماعت فرما چکے ہو، میں تو اگلا حصہ بھی بیان کرنا چاہنا۔ میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے وَمَجْتَمَعَ قَوْمٌ فِي بَيْتٍ مِّن بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدارسونہ بینہم الا نزلت علیہم السکینہ وغشیتہم الرحمہ وحفتہم الملائکہ وذکرہم اللہ فی من عندہ۔ میرے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا ہے جس اللہ دے گھر دے اندر لوگ بیٹھ کے قرآن پڑھنا شروع کر دیندے نے، جویں کہ اج اسی ایتھے بیٹھے ہیں الحمدللہ، ایک گھر اللہ دا ہے کہ نہیں؟ سارے بولو ایک گھر رب دا ہے کہ نہیں؟ یہ دے اندر بچے آندے نے کادے واسطے؟ قرآن پڑھنے واسطے۔ یہ دے اندر تسی آئے ہو کادے واسطے؟ قرآن سکھن واسطے، میرے پیغمبر علیہ السلام دی حدیث سکھن واسطے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں کچھ لوگ اکٹھے ہو کے اللہ دے گھراں دے وچوں کسے گھر وچ بیٹھ جاندے نے تے بیٹھ کے کی کردے نے؟ یتلون کتاب اللہ، اللہ دی کتاب دی تلاوت کرن لگ پیندے نے، وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ، آپس دے اندر اللہ دے قرآن دا علم سکھنا سکھانا شروع کر دیندے نے، رب دے قرآن دی تدریس دا عمل شروع کر دیندے نے۔ کوئی سکھ رہے ہے، کوئی سکھا رہے ہے، کوئی ترجمہ پڑھ رہے ہے، کوئی ترجمہ پڑھا رہے ہے، کوئی حفظ کر رہے ہے، کوئی حفظ کروا رہے
ہے، کوئی ناظرہ پڑھ رہے ہے، کوئی ناظرہ پڑھا رہے ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے یہ تو قرآن سکھیا سکھا رہا جا رہا ہوندا ہے، یہ تو قرآن پڑھیا سنایا جا رہا ہوندا ہے اور پڑھایا جا رہا ہوندا ہے تے اللہ پھر کی ہوندا ہے؟ فرمایا الا نزلت علیہم الملائکہ الا نزلت علیہم السکینہ۔ جدو قرآن پڑھا رہے ہوندے نے اللہ دی طرفوں انہاں دے اوتے آسمان تو سکون نازل ہونا شروع ہو جاندا ہے۔ کی نازل ہونا شروع ہو جاندا ہے؟ سارے بولو گج کے کی اتردا ہے؟ سکون اتردا ہے۔ اور ایتھے ہی بس نہیں، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے وغشیتہم الرحمہ، اللہ دی رحمت انہاں نو ڈھانپ لیندی ہے، وحفتہم الملائکہ، رب دے فرشتے انہاں نو اپنے پراں دے تھلے لے لیندے نے، وذکرہم اللہ فی من عندہ، اور جڑے اللہ دے گھر وچ بیٹھ کے قرآن پڑھا رہے ہوندے نے اللہ اپنے عرش تے بیٹھ کے اپنے فرشتیاں جو انہاں دا تذکرہ فرما رہا ہوندا ہے۔ اور جدا تذکرہ عرش والا رب اپنے ملائکہ دے اندر فرمائے، مالا الاعلی دے اندر فرمائے، اس بندے دا شان کتنا کوئے، او دا مقام کتنا کوئے۔ اس بندے نو اینا مقام کہ اللہ اپنے عرش تے بیٹھ کے ایتا تذکرہ فرشتیاں نال کر رہے ہیں، اینو اینا مقام بولو کنے دیتا ہے؟ سارے بولو کنے دیتا ہے؟ قرآن نے۔ اے قرآن دی برکت نال میرا رب اینو اینا شان عطا فرما رہے ہیں۔ دنیا دے اندر بھی مقام ہے، آخرت دے اندر بھی مقام ہے قرآن پڑھن پڑھان والے واسطے۔ اور میں تصویر دا دوسرا رخ بھی بیان کر دینا چاہنا، کیونکہ جڑی میں حدیث شروع دے اندر پڑھی ہے، اس حدیث دے اندر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اور جب تک تسی انہاں دوواں چیزاں نو مضبوطی نال پکڑے رکھو گے تسی گمراہ نہیں ہوو گے، یہ تو چھڑ دیو گے تو تسی گمراہ ہو جاؤ گے۔ کی مطلب؟ جب تک قرآن و حدیث دے عمل پیرا رہو گے رب تانوں عزتاں دیندا رہے گا، جدو تسی قرآن و حدیث نو چھڑ دیو گے گمراہ ہو جاؤ گے، ذلت اور رسوائی تہاڈا مقدر بن جائے گی۔ حضرات آؤ میں دساں اے ذلت اور رسوائی کیویں مقدر بندی ہے قرآن نو چھڈن نال۔ ذرا سننا، رب دا قرآن اعلان کر رہے ہے، پارا 16واں ہے، آواز ہوندی ہے دنیا دی گل اور آخرت دی بات۔ تصویر دا دوسرا رخ جڑے قرآن تو انحراف کردے نے، جڑے قرآن تو ناتا توڑ لیندے نے، انہاں دی دنیا بھی برباد ہو جاندی ہے، انہاں دی آخرت بھی برباد ہو جاندی ہے۔ رب دا قرآن اعلان کر رہے ہے وَمَنْ أَعْرَضَ عن ذکری فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى۔ ادا ترجمہ سنو، ترجمہ کی ہے میرے تے تواڈے رب نے اعلان فرما دیتا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جیڑا میرے ذکر تو اعراض کردا ہے۔ ذکر تو مراد اللہ دا قرآن، ذکر تو مراد بولو رب دا قرآن ہے، کیونکہ اللہ نے قرآن میں چینو ذکر آکھے ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا اس ذکر نو اتاریا بھی اسیں، ایدی حفاظت بھی اسی کرانگے۔ اس ذکر تو جیڑا بندہ اعراض کردہ ہے، منہ موڑ لیندہ ہے، انحراف کردہ ہے، ایدی تلاوت نہیں کردہ، اینو سمجھدہ نہیں، ایدتے عمل پیرا نہیں ہوندہ، اللہ پھر او دا انجام کی ہوندہ ہے۔ فرمایا پہلا دنیا دا انجام سنو فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، فرمایا ایسے بندے دی دنیا دے اندر اسی معیشت تنگ کر دینے ہاں، ایسے بندے دی دنیا چسی معیشت کی کر دینے ہاں۔ آج اسی رونے ہاں پہ مہنگائی بڑی ہو گئی ہے،
اج رو رہا سارا پاکستان، پیٹرول مہنگا ہو گیا ہے، دالاں مہنگیاں ہو گئیاں، چینی مہنگی ہو گئی، چاول مہنگے ہو گئے، گندم مہنگی ہو گئی، سبزیاں مہنگیاں ہو گئیاں، گھی مہنگا ہو گیا، غریب کی کھائے گا، کتوں کھائے گا، پریشانیاں ہی پریشانیاں۔ اے ساریاں پریشانیاں دا سبب کی ہے، ایتے تے اسی کیوں نہیں غور کرتے؟ اس بات تے اسی کیوں نہیں غور کرتے؟ سانو سوائے سیاست تو اور نظر کچھ نہیں آمدا۔ اساں کوئی گل پھڑی ہے، فلانا آیا تے انہیں مہنگائی کر چھڑی، فلانا گیا تے سستا ہو گیا، فلانا آیا تے انہیں اور مہنگا کر چھڑیا، فلانا آیا تے انہیں اور مہنگا کر چھڑیا، ڈالر بڑا اتے ٹر گیا ہے، پیسہ بڑا تھلے آ گیا ہے۔ وہ ڈالر اتے ٹر گیا تے سوچ دے کیوں نہیں کیوں اتے گیا؟ تہاڈی کرنسی دی حیثیت کوئی نہیں رہی تے سوچ دے کیوں نہیں رہی؟ تہاڈے منہ دے نوالے چھینے جا رہے ہیں، سوچ دے کیوں چھینے جا رہے ہیں؟ کئی سبب تساں سوچے ہون گے، پر قرآن جڑا سبب دستا ہے غور فرماؤ۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، فرمایا جیڑا میرے ذکر تو قرآن تو نماز تو اعراض کرے گا، میں او دی معیشت تنگ کر دیاں گا، او دا زندگی دا گزران تنگ کر دیاں گا۔ کیوں جی ہویا کہ نہیں ہویا؟ اوے اوکھے ہوئے یا کہ نہیں ہوئے؟ کیوں ہوئے ہیں؟ قرآن پڑھنا چھڑ دیتا ہے، قرآن سمجھنا چھڑ دیتا ہے، قرآن تے عمل چھڑ دیتا ہے، اور قرآن دی شرعام مخالفت اساں شروع کر دیتی ہے۔ اے سبب ہے جدی وجہ تو ساڑی معیشت تنگ ہو گئی، اے سبب ہے جدی وجہ تو اے بد کردار قسم دے لوگ ساڑے تے مسلط ہو گئے، اے سبب ہے کہ سادی کرنسی دی حیثیت نہیں رہی، اے سبب ہے کہ اسی سستیاں ترین دالاں تے سبزیاں کھان تو بھی بے بس نظر آ رہے ہیں۔ اساں قرآن تو اعراض کیتا، رب نے ساری معیشت نو تنگ کر دیتا۔ اور صرف ایتھے ہی بس نہیں، ذرا اگلی گل بھی سنو، یہ تے دنیا دے اندر ہے نا، قرآن نو چھڈن دا انجام آخرت وچ کی ہوئے گا؟ اللہ فرماندے نے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، قیامت دا دن ہوئے گا، اسی ایسے لوگاں نو انیا کر کے اٹھاواں گے۔ کنہ لوگاں نو؟ جنہ قرآن تو اعراض کیتا، جنہ قرآن تو منہ موڑیا، جنہ قرآن تو انحراف کیتا، جنہ قرآن دی مخالفت کی تھی، فرمایا اسی انہاں نو انیا کر کے اٹھاواں گے۔ تے جدوں انیا کر کے اٹھاواں گے نا، تے اے سوال کرے گا، قال رب لم حشرتنی اعمیٰ وقد كنت بصیرا، اللہ تو میں نو انیا کر کے کیوں اٹھایا ہے؟ میں تے دنیا دے اندر بڑا بہنا سا، میری تے نظر بڑی تیز سی، آج میں نو انیا کیوں کر دیتا ہی؟ اگو جواب آئے گا، قال کذالک اتتک آیاتنا فنسیتا وکذالک اليوم تنسا، اور تیرے کل دنیا دے اندر ساڑیاں آیتاں آئیاں، تو ساڑیاں آیتاں نو دنیا جو پلا دیتا، اساں آج تینوں پلا دیتا۔ تو ساڑیاں آیتاں تو منہ موڑ لیا، اساں آج تیرے تو منہ موڑ لیا۔ تو ساڑیاں آیتاں تو تعلق توڑ لیا، آج اساں تیرے تو تعلق توڑ لیا۔ اور ایک رب دا قرآن دا مقام ہے، 19 پارے سورہ الفرقان ہے۔ کئیاں لوکاں نے نا امیدہ لائیاں نے، جو مرضی کرن، چوریاں کرن، ڈاکے مارن، شراباں پین، حرام کاریاں کرن، حرام خوریاں کرن، ظلم کرن، زیادتیاں کرن، جو مرضی کرن، تے امید لائیے کہ قیامت والے دن نبی علیہ السلام ساڑی شفاعت فرما دیں گے۔ قرآن دی رج کے مخالفت کر دینے،
شادیاں تے ویاواں تے مرگاں تے کاروبار دے اندر تجارت دے معاملے دے اندر لین دین دے مسئلے دے اندر قرآن دی صحیح مخالفت کر دینے اور آندے نے نبی پاک قیامت والے دن ساڈی کی کر دیں گے سفارش. بھائی توجہ فرماؤ, قیامت والے دن نبی پاک ساڈی کی کر دیں گے سفارش. اے بھی ذرا کو پلیکھا نکل جائے, میرے پیغمبر علیہ السلام سفارش کرن گے, ایدے کوئی شک نہیں کہ آپ سفارش کرن گے, پر ذرا قرآن دا ایک مقام سن لینا. اے قرآن دا پارہ 19واں پہلا رکوع سورہ الفرقان ہے. اللہ دا قرآن اعلان کر رہا ہے قیامت دا دن ہوئے گا, امت بھی سامنے ہوئے گی اور آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی ہوتے تشریف فرما ہوں گے. آپ فرمان گے قرآن کہندہ ہے وَقَالَ الرَّسُولُ يَا رَبِّ إِنَّ قَوْمِ اتَّخَذُوا هَذَا الْقُرْآنَ مَهْجُورًا. قیامت دا دن ہوئے گا, اللہ دا دربار لگا ہوئے گا, نبی علیہ السلام اتھے موجود ہوں گے, جڑے قرآن دا انحراف کرنے والے, قرآن دیاں مخالفتاں کرنے والے, قرآن تو منہ موڑن والے, قرآن دے خلاف چلن والے ہوں گے. میرے پیغمبر علیہ السلام قیامت والے دن انہاں دے خلاف گواہی دیں گے. آپ فرمان گے یا ربی, اے میرے ربا, ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. اللہ اے جڑی میری قوم ہے, اللہ اینا تیرا قرآن چھڑ دیتا, ربا اینا تیرے قرآن تو انحراف کیتا, اللہ اینا تیرے قرآن تو اعراض کیتا, ربا اینا تیرے قرآن تو منہ موڑیا. یا اللہ آج جنہ تیرا قرآن دنیا جو چھڑ دیتا, آج میرا انہاں کوئی تعلق نہیں. اور جدو نبی علیہ السلام نے قرآن دی مخالفت کرنے والے دے خلاف گواہی دے دیتی, پھر تو کیویں امید رکھنا ہے کہ نبی علیہ السلام دے حق پہ سفارش فرمان گے. اللہ مینو تو انو قرآن نال ناتا جوڑن دی توفیق عطا فرمائے. اللہ قرآن تے عمل پیرا ہون والا مسلمان بنائے. ایک حدیث جڑی میں سنائی, علیکم, نبی پاک نے فرمایا دو چیزاں چھڑ کے جا رہے ہیں. کیڑیاں کیڑیاں؟ ایک اللہ دا قرآن تے دوجی اپنی سنت. سارے بولو اپنی سنت. یہ دو چیزاں چھڑ کے جا رہے ہیں. قرآن دے متعلق چند باتاں سن لئیاں جے, ہن سنت دے متعلق بھی ایک دو بات سنو تو میں بات مقامہ. محترم جناب نعیم الرحمن شیخ پوری حافظ اللہ تشریف فرمانے انشاءاللہ مفصل بیان فرمان گے. سنت میرے پیغمبر علیہ السلام چھڑ کے گئے نے, اور میرے نبی علیہ السلام فرما رہے ہیں لوگوں جب تک میری سنت عمل پیرا رہو گے, قرآن تے عمل پیرا رہو گے, تب تک ہدایت تے رہو گے. جدو قرآن چھڑ دیو گے, میری سنت چھڑ دیو گے, پھر تسی گمراہ ہو جاؤ گے. آؤ میں ذرا ایک حدیث تواڈے کوش گزار کرنا چاہنا. میرے تے تواڈے پیغمبر جناب محمد, اچھی آنکھو ذرا صلی اللہ ہو, سارے گج کے کہو صلی اللہ علیہ وسلم گھر وچ تشریف فرما نہیں. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا کارے تے میرے پاک پیغمبر گھر وچ نہیں. اللہ دے نبی علیہ السلام دے 3 صحابی اللہ دے پاک پیغمبر دے گھر وچ آ جاندے نے. بڑے بڑے جلیل القدر صحابی نے, بڑے بڑے شان و شوکت والے صحابی نے, اور میرے پیغمبر دے قریبی ساتھی نے, جنہ وچوں ایک حضرت علی المرتضیٰ بھی نے رضی اللہ تعالیٰ عنہ. دروازے تے آئے نے تے آ کے فرماندے نے اما جی سانو ایک مسئلہ تے دسو. فرمایا پوچھو کی مسئلہ ہے؟ اے اللہ دے نبی دے شب و روز دا معمول سانو بیان کرو. اللہ دے نبی دن وقت کی کر دینے, رات وقت آپ دا معمول کی ہے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے میرے پیغمبر علیہ السلام دا معمول بیان کیتا. آپ رات کر تشریف لے آندے نے, کچھ دیر آرام فرماندے نے, پھر میرے نبی کھڑے ہو جاندے نے. کہ
آرام کرتے نے نماز پڑھتے نے پھر کچھ دیر آرام کرتے نے پھر کھڑے ہو جاندے نے پھر نماز پڑھتے نے اینی دیر نو فجر ہو جاندی ہے پھر آپ مسجد چلے جاندے نے اور روزہ کدی میرے پیغمبر رکھ لیندے نے کدی چھڑ دیندے نے نفلی روزے دی بات ہو رہی ہے اور میرے پیغمبر صدقہ بھی کرتے نے خیرات بھی کرتے نے اے سارا معمول اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما رہی ہیں کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اے تینوں صحابی نا اوتھے ہی بیٹھ کے ایک فیصلہ کرتے ہیں ہن ذرا فیصلہ سنیا جے اور غور فرمایا جو انہاں دا فیصلہ کیسا ہے آندے نے ایک بولیا آندے نبی علیہ الصلوۃ والسلام بخشے بخشائے نے آپ تے پکے جنتی نے آپ دے کھاتے دے اندر کوئی گناہ تے کوئی خطا نہیں تے اس دے باوجود نبی علیہ السلام رات نو دیر تک قیام کرتے نے تے اسی تے بڑے گناہگار ہاں اسی بڑے خطاکار ہاں تے اسی ایک آندے میں تے آج تو بعد رات نو سونا ہی نہیں ساری رات میں رب دے سامنے عبادت کراں گا ساری رات نماز پڑھاں گا ساری رات قیام کراں گا ساری رات رکوع و سجود دے اندر گزار دیاں گا انہیں ایک فیصلہ سنایا دوجا کہنے لگا او جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام بخشے بخشائے نے آپ دے کھاتے چ کوئی خطا کوئی گناہ نہیں پھر بھی آپ کثرت میں نفلی روزے رکھ دینے اسی تے گناہگار ہاں میں اج تو بعد روزے رکھدا ہی رواں گا میں روزے چھڈاں گا ہی نہیں روز میں روزہ رکھا کراں گا تیسرا بولے اور فرمان لگے میں بیوی بچیاں دے چکڑ وچ پینا ہی نہیں بیوی بچے آ جان پھر بندے نو کمان دا فکر لگ جاندا ہے بچیاں نو پالن دا فکر لگ جاندا ہے میں نہ شادی کراں گا نہ میں بیاہ کراں گا نہ میرے بچے ہون گے نہ میں انہاں واسطے پریشان ہوواں گا میں ساری زندگی بغیر بیوی بچیاں تو اللہ دی عبادت دے اندر گزار دیاں گا اے تین صحابہ نے تین فیصلے کیتے مینوں دسو سارے بول کے دسو بظاہر اے فیصلے پیڑے سن کے چنگے سن بولو چنگے سن نا اللہ دی عبادت ہی کرنا چاہ رہے ہیں نا اے چلے گئے فیصلہ کر کے آپس طے کر کے اٹھ کے چلے گئے تھوڑی دیر گزری میرے تے تواڈے پیغمبر علیہ السلام تشریف لے آوندے نے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے سارا واقعہ میرے پیغمبر علیہ السلام دے گوش گزار کیتا اللہ دے نبی فلاں فلاں صحابی آئے انہاں اے سوال کیتا میں اے جواب دیتا انہاں نے اے فیصلہ کیتا ہے اٹھ کے چلے گئے نے تے میرے پیغمبر علیہ السلام فوراً مسجد وچ آ جاندے نے منبر تے کھڑے ہو جاندے نے میرے پیغمبر دے صحابہ بھی جمع ہو جاندے نے آپ خطبہ ارشاد فرماندے نے اور خطبے دے اندر میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او لوگو انی اخشاکم و اتقاکم للہ میں تواڈے کولوں ساریاں تو زیادہ اللہ کولوں زیادہ ڈرن والا میرے دل دے اندر سب تو زیادہ تقوی ہے میرے دل وچ سب تو زیادہ پرہیزگاری ہے میں سب تو زیادہ اللہ کول ڈرن والا اس دے باوجود میں راتی سونا ہی ہاں تے راتی قیام بھی کرنا وا سونا بھی میری سنت ہے قیام کرنا بھی میری سنت ہے میں روزے رکھنا بھی ہاں میں روزے چھڑنا بھی ہاں روزے رکھنا بھی میری سنت ہے نفلی روزے کدی چھڑ دینا بھی میری سنت ہے اور میں ایک نہیں دو نہیں چار نہیں میں 9 نکاح کیتے نے میرے 9 حجرے آباد نے 9 بیویاں میرے نکاح دے اندر نے اور میرے پیغمبر نے اگے کی فرمایا فرمایا نکاح کرنا بھی میری سنت ہے نکاح کرنا بھی میری سنت ہے بچے پیدا کرنا بھی میری سنت ہے بچیاں دی پرورش کرنا بھی میری سنت ہے بیوی نو وقت دینا بھی میری سنت ہے روزے نفلی رکھنا بھی میری سنت ہے روزے چھڑنا بھی میری سنت ہے اور لوگوں راتی قیام کرنا بھی میری سنت ہے تے راتی سو کے آرام کرنا بھی میری سنت ہے تے اگے آپ کی فرماندے نے آپ فرماندے نے فمن راغب عن سنتی فلیس منی اور جیڑا میری سنت تو اعراض کرے گا منہ موڑے گا او دا میں محمد نال کوئی تعلق نہیں جے ایک گل میرے نبی نے کنہ نو آکھی
اچھی بولو ارگن والے بولو کنہاں نو آکھی تے اج کو وہابی سنت دی مخالفت کرے تے بچ جائے گا ایک گل میرے نبی نے صحابہ نو آکھی اج کوئی سنی میرے نبی دی مخالفت کرے تے بچ جائے گا جیڑے کام نال صحابہ دی بچت نہیں ہوتے میری تیری بچت کیویں ہو سکتی ہے فمن رغب عن سنتی فلیس منی جیڑا میری سنت تو منہ موڑے گا او دا میرے نال تعلق سارے بولو یار تے جنہ لوکاں کئی کیٹاگریاں نے ایک کیٹاگری ہے سنتی مخالفت کرنے والے اللہ اللہ انہاں دا انجام کی ہوئے گا سنتی مخالفت کرنے والے آواز ہوندی ہے وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ میرا دل کردا ہے اے تو پہلا میں ایک ایت اور سناواں جیڑی میں ہنے ہی سنائی ہے سورہ فرقان پارہ 19واں اور جیڑا میرے نبی دی سنت دی مخالفت کردا ہے او دا انجام کی ہون والا ذرا دھیان نال سننا اللہ فرماندے نے وَيَوْمَ يَعْصُ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا ذرا نقشہ نوٹ کرو نقشہ قیامت دا دن ہوئے گا اے ظالم جن نے میرے نبی دیاں سنتاں دی مخالفت کی تھی جن نے میرے نبی دیاں سنتاں دی بولو کی تھی ذرا گج کے بولو جاگ کے کی تھی ہاں وہ مخالفت کئی طریقے نال ہو سکتی ہے وہ مخالفت کئی طریقے نال ہو سکتی ہے ہاتھ منہ تے پھیریاں بھی پتہ لگ جاندہ ہے کتھے کتھے مخالفت ہو رہی ہے جن نے میرے نبی دی سنت دی میرے نبی دی حدیث دی مخالفت کی تھی او ظالم قیامت والے دن اپنے ہتھاں تے دندیاں کٹے گا اپنے ہتھاں تے چک مارے گا پنجابی دا مانا چک مارے گا دندیاں وڈے گا اپنے ہتھاں تے نالے دندیاں وڈے گا نالے کیا کہے گا یا لیتنی اتخذت مع الرسول سبیلا ہائے کاش میں دنیا دے اندر اللہ دے رسول والی راہ نو اپنا لیا ہوندا ہائے کاش میں دنیا دے نبی پاک دے طریقے نو اپنا لیا ہوندا تے نال کیا کہے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے کاش میں فلانے نو اپنا یار نہ بنایا ہوندا او بھائی انہوں نے تینوں کیا کیا ہے اند لقد ازلنی ان الذکر بعد اذ جاءنی میں انہوں نے یاری لائی انہوں یاری دی اندر مینو گمراہی دی دل وچ پھسا دیتا میں یاراں پیچھے لگ کے بدعتاں کردا رہا میں یاراں پیچھے لگ کے سنت دی مخالفت کردا رہا میں برادری پیچھے لگ کے سنت دی مخالفت کرتا رہا میں اپنے قبیلے قوم پیچھے لگ کے سنت دی مخالفت کرتا رہا ہائے کاش میں انہاں دے نال یاری نہ لائی ہوندی کاش کہ میں اللہ دے رسول دی راہ اپنائی ہوندی کیونکہ آج میں جہنم میں جا رہا کوئی بھی مینوں چھڑان واسطے نہیں آ رہا ہن دوسری آیت اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ
من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. فرمایا قیامت کا دن ہوئے گا اے جڑے رسول اللہ دی مخالفت کرنے والے نے، اللہ فرماندے نے جڑا میرے پیغمبر علیہ السلام دی مخالفت کرے گا، ہدایت دا رستہ واضح ہو جان تو بعد بھی، قرآن دیاں آیتاں سن کے بھی، میرے نبی دیاں حدیثاں سن کے بھی، جڑا میرے نبی دی مخالفت کرے گا وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ تے ایمان والیاں دی راہ چھڑ کے غیر مومنہ دی راہ تے چلے گا، اللہ او دا انجام کی ہوئے گا؟ فرمایا نُوَلِّهِ مَا تَوَلَّى، اسی او دیاں رسیاں ٹلیاں کر دے وانگے، اسی او دیاں رسیاں دراز کر دے وانگے، اسی او دا مواخذہ نہیں کرانگے. ربا پھر او دا انجام کی ہوئے گا؟ فرمایا وَنُسْلِهِ جَهَنَّمْ وَنُسْلِهِ جَهَنَّمْ وَنُسْلِهِ جَهَنَّمْ. فرمایا جیڑا میرے نبی دی سنت حدیث دی مخالفت کردہ مر گیا، اللہ فرماندے نے اسی انہوں قیامت والے دن جہنم میں داخل کر دے وانگے. کتھے داخل کر دیں گے؟ سارے بولو ایک کتھے لکھے ہے بلا؟ قرآن میں. بولو کتھے لکھے ہے؟ تے قرآن دی بات غلط ہو سکتی ہون پھر سانو غور کرنا چاہیے. ایک کیٹاگری ہور بھی ہے سنت دی مخالفت کرنے والے دی، او کیٹاگری ہو وے جنہاں نو میرے نبی دی سنت اتے راجی نہیں ہویا، انہاں نے کولو کئی سنتاں کر لیاں نے. اہل بدعت جنہاں نے دین میں اپنی مرضی نال کئی اضافے کر لے، وعدے کر لے، جبکہ رب نے کیا کیا سی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اور لوگو میں تو آڈے چ اپنا دین پورا کر دیتا ہے، تو آڈے تے اپنی نعمت مکمل کر دیتی ہے، اور دین اسلام نو تو آڈے واسطے پسند فرما لے. دین رب نے کی کر دیتا ہے؟ سارے بولو ہن دین وچ اپنی مرضی نال کوئی اضافہ کر سکدا؟ جیڑا کرے گا او دا انجام پتہ کیجئے. سنو سورہ الحجرات دی پہلی آیت، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم. اے ایمان والے اللہ دے او دے رسول تو پیر اگے نہیں ودانا. اور جیڑا اللہ دے دین وچ اپنی مرضی دیاں گلاں داخل کردا ہے او اللہ تے او دے رسول تو قدم اگے وداندا ہے، اور جیڑا اللہ تے او دے رسول تو قدم اگے ودائے او جنت تے جا سکدا؟ سارے بولو جا سکدا؟ نہیں جا سکدا. اور اس دلیل حدیث وچوں کی ہے؟ کیونکہ میرے شیخ عبدالسمیع آصف تو فرما رہے سن دین دونوں چیزاں تو سمجھا جاندہ ہے، قرآن تو بھی اور حدیث تو بھی. اور یاد جو انہوں نے آواز کیا نہیں، قرآن تو اور حدیث تو. قرآن سنیا جو حدیث سن لو. صحیح بخاری دی روایت ہے، میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا تے حوض کوثر میرے نبی دا سامنے لگا ہوئے گا تے آپ کھڑے ہون گے حوض کوثر تو آن والیاں نو جام کوثر پلاندے جاندے ہون گے. اللہ سارے نو نصیب فرما دے. نبی پاک فرما دے نے جن نے ایک بار پی لیا پھر انہوں جنت جان تک دوبارہ پیاس نہیں لگنی. اور پانی کیویں دا ہوئے گا؟ برف نالو ٹھنڈا، شہد نالو مٹھا، دودھ نالو چٹا. اور فرمایا او دے واسطے پیالے رب نے اینے کو رکھے نے کہ آسمان دے تارے نالوں بھی زیادہ. آسمان دے تارے گننے چاہندے نے، رب نے اینے کو اب خورے رکھے نے پیالے جنات میرے نبی پر پر کے جام پلان گے. تے ایک امت آئے گی. صحابہ فرماندے نے سونیا تسی پہچانو گے کیویں کہ میری امت ہے؟
فرمایا انہاں دے 5 کلیان چمک دے ہون گے. 5 کلیان وضو دے اعضاء, وضو دے ہاتھ 1, بازو بولو 2, چہرہ 3 تے پیر نہیں 2 ہی ہو گئے نا, 2 ہاتھ بازو وچ ہی آ گئے نا, 2 ہاتھ چہرہ تے 2 پیر. یہ 5 کلیان نبی پاک علیہ السلام فرماندے نے چمک دے ہون گے انہاں دے جڑے میرے کول حوض کوثر تے جام کوثر پین واسطے ہون گے. ہن ایتھے میں ایک گل کرنا چاہنا, جڑا بندہ نماز نہیں پڑھدا انہیں وضو بھی نہیں کرنا, جنہیں وضو نہیں کرنا او دے ادا قیامت والے دن چمک رہے نہیں, جدے ادا نہ چمکے انہوں نبی پاک نے پہچاننا نہیں, جنہوں آپ نے پہچانیا نہ انہوں حوض کوثر دا پانی نصیب ہونا نہیں, جنہوں پانی نصیب نہ ہویا انہیں جنت جانا نہیں. پتہ لگا جنت جان واسطے حوض کوثر تو جام کوثر پین واسطے نبی پاک نو اپنی پہچان کروان واسطے 5 ٹائم نماز پڑھنا ضروری ہے. جیڑا نماز نہیں پڑھے گا نہ حوض کوثر تو جام کوثر پی سکے گا, نہ میرے نبیوں نو پہچانن گے, نہ یو جنت جا سکے گا. اللہ سنو سارے نو 5 ویلے دا نمازی بنا دے. نبی پاک فرماندے نے میں حوض کوثر تے کھڑا جام کوثر پلا رہا ہوں گا, ایک ٹولا آئے گا وہ نمازاں پڑھ دے رہنے انہاں دے وضو دے ادا چمک دے ہون گے تے جتوں میرے قریب ہون گے تے میرے تے انہاں دے درمیان حال بینی و بینہم ایک دیوار کھڑی کر دیتی جائے گی. میں آکھاں گا رب امتی, اللہ اے میری امت ہے میں پہچان لیا ہے, اللہ انہاں نو آن دے, ڈکا کیوں مار دیتا ہی. آواز آئے گی سونیا انکا لا تدری ما احدثو بعدکا, سونے جدو تسی دنیا تو آ گئے انہاں نے کئی قسم دے نوے کم تواڈے دین وچ داخل کر دیتے, جنہ تواڈے وچ بدعتاں ایجاد کر کے داخل کر دیتیاں. سونیا اے تواڈے حوض تو جام کوثر پی سکن گے نہیں پی سکن گے. تے میرے پیغمبر علیہ السلام جدو یہ گل سنن گے تے آپ فرمان گے سوکن سوکن لمن غیر بادی, سوکن سوکن لمن غیر بادی. اللہ دے پیغمبر علیہ السلام فرمان گے اور میرے بعد میرے دین دے اندر اضافے کرنے والے ہو, میرے دین وچ وعدہ کرنے والے ہو, بدعتاں ایجاد کرنے والے ہو, آج میرے حوض تو دور ہو جاؤ, آج میں تانوں پانی دا گھٹ بھی نہیں دینا, دفع ہو جاؤ, دور ہو جاؤ. وہ ایک ایوی کیٹاگری ہے اونا دی جڑے میرے نبی دی سنت دی مخالفت کر دینے, اللہ دے نبی انہوں نے حوض کوثر دا جام بھی پلان گے نہیں پلان گے. اور ساڑھے بابا جی مولانا محمد نور حسین گرجاکی رحمت اللہ علیہ ایدہ ترجمہ بڑے کمال انداز نال فرما گئے نے, فرماندے نے میرے نبی دی سنت دی مخالفت کرنے والے دا انجام چندے پاک نبی دے تھلے قیامت دا دن ہوئے گا, چنڈا میرے نبی دے ہاتھ وچ ہوئے گا, چندے پاک نبی دے تھلے خلق اٹھائی جاوے, اس دن نہ فرمانا تائیں قدر نبی دا آوے. جدو انہاں نو قدر آئے گا نا پھر کی آکھن گے, رو رو آکھن دنیا اتے پیج ربا ایک واری, رو رو آکھن دنیا اتے پیج ربا ایک واری, من قرآن نبی سرور دی کریے تابع داری. تے اگو جواب کی ملے گا, حکم ہووے ہن دنیا ہوتے او میرے نبی دے نا فرمانو, حکم ہووے ہن دنیا ہوتے واپس مول نہ جانا, حکم ہووے ہن دنیا ہوتے واپس مول نہ جانا, سخت عذاب جہنم اندر دائم برا ٹھکانا,
ترکت فیکم امرین لم تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی. فرمایا لوگوں دو چیزاں تو انہوں دے کے جا رہے ہیں، ایک رب دا قرآن اور ایک اپنی سنت حدیث. اینا دوانو تھام لو، رب تو انہوں دنیا آخرت دی کامیابی عطا کر دے گا. اللہ مینو تو انہوں کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے. مینو کم ہویا ہے کہ وہ شعر سنا دے. انہیں موضوع تو میرا نہیں سی ہو، بہرحال آندے نے میں سنا دینا انشاءاللہ. صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت دے اندر، شان دے اندر شاگردی جنہاں نے پیارے دی کی تھی. 1.5 لاکھ صحابہ نے کی تھی. کنیاں نے کی تھی بولو سارے بولو کنیاں کی تھی؟ 1.5 لاکھ صحابہ نے. شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے تے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، نبی دے پیارے دیوارے تے بیتی، نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، اور نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، اور لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، سفر حضر تے غاراں دے ساتھی، اور سفر حضر تے غاراں دے ساتھی، زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی. نبی دے صحابہ نو جو مندہ سنا سی، خدا دی قسم نو جہنم نو جاسی. اللہ مینو تو آنو اللہ دے نبی اور نبی علیہ السلام دے صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. سبحان ربی کا رب